نستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا ونبينا محمد عبد الله ونبيه ورسوله الأكرم صلى الله تعالى عليه وسلم تسليما أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فما وجدنا فيها غير بيت من المسلمين سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. اللہ جل جلالہ عز برہانہ دنیا اور دنیا دے نظام دے اندر جس وقت کوئی بندہ خرابی یا فساد پیدا کرنا شروع کر دے وے اس بندے دی اصلاح واسطے اس بندے دی درستگی واسطے اللہ پاک اپنے طرفوں انتظام کر دے تاکہ اس بندے دی اس غلطی دی اور جرم دی اور قصور دی اصلاح ہو ونجے. اور اللہ پاک نے قرآن مقدس دے اندر قانون ذکر فرمایا ہے کہ کسی بندے دے جرم اور غلطی اور شرارت اور قساوت تو بعد فی الفور اللہ نے بندے نو کدے تباہ نہیں کیتا، کدے عذاب دے اندر گرفتار نہیں کیتا، کدے اللہ پاک نے اچانک اس بندے تے ذلت مسلط نہیں کیتی، بلکہ اللہ پاک اس دے گناہ اور اس دے جرم اور اس دی قصور دی پاداش دے اندر اللہ پاک اس بندے نو جھنجھوڑن واسطے چھوٹے چھوٹے عذاب، چھوٹیاں چھوٹیاں مصیبتاں، چھوٹے چھوٹے امتحان اور آزمائشاں، اذیات اور بلیات نازل کر کے اللہ پاک اس بندے دے دماغ دی اور اس بندے دے سوچ دی اور اس بندے نو دوبارہ راہ راستے لاون واسطے اللہ اس قسم دی چیزاں پیدا کردا ہے اور اس قسم دی بلیات اور امتحانات دا آغاز کردا ہے. کدے کسے قوم نو اللہ پاک نے اس وقت تک تباہ تے برباد نہیں کیتا جب تک اس قوم دی طرف کوئی کتاب نازل نہ کیتی ہوئے اور کتاب نو بیان کرن والا کوئی پیغمبر نہ آیا ہوئے اور کوئی واعظ اور واز
کرن والا، نصیحت کرن والا اور قوم نو تبلیغ کرن والا نہ بھیجا ہوئے اور اس تے حجت اور دلائل اور براہین واضح نہ کر دیتے ہوئے، اس وقت تک اللہ کدے قوم نو تباہ پہلے اس نو سمجھاندہ ہے۔ اللہ وحی دے ذریعے بھی سمجھاندہ ہے، اللہ عقلی دلائل دے کے بھی بندے نو سمجھاندہ ہے، اللہ نقلی دلیلاں دے کے بھی بندے نو مسئلہ سمجھاندہ ہے۔ جس ٹائم بندہ حدوں پار ہو جاوے، جس ٹائم بندہ قانون اور شریعت دی حد بندیاں توڑ دے وے اور باغی ہو جاوے علل اعلان اور فسادی ہو جاوے علل اعلان اور او دیاں شرارتاں اس دے سر تو ٹپ جاویں، اس تو بعد اللہ ایسا عذاب نازل کردہ ہے جس سچ بندے نو توبہ دا موقع بھی نہیں دیتا۔ اے بھی ایک اللہ دا احسان تے انعام سمجھو کہ اللہ اس موقع تو پہلے وہ موقع اللہ مسلمان تے کدے نہ آنے، جس سچ بندے نو سنبھلن دا بھی موقع نہ ملے اور اللہ دے عذاب نال رگڑے جاوے۔ اللہ بندے نو موقع دیندہ ہے، توبہ کر لوے، استغفار کر لوے، اپنے ناراض رب نو راضی کر لوے۔ جس نو دنیا دے جہان وچ تھوڑی جہی مصیبت دے کے اللہ اے موقع دے دے وے، اے بھی اللہ دا انعام سمجھو۔ وگرنہ اللہ یک بارگی عذاب نازل کر کے ساری دنیا نو تباہ کر دے وے، اس کو لو کوئی پوچھن والا ہے؟ بولو تو صحیح۔ اللہ پاک معمولی جیاں جھڑکاں دے کے، دھمکیاں دے کے، ڈراوا دے کے بندے نو سنبھلن دا موقع دیندہ ہے۔ اگر بندہ موقع تو فائدہ اٹھا لوے تو بندہ خوش نصیب ہے۔ آدھنا کہ صبح دا بھولیا شام نو آ جاوے تو انہوں بھولیا کوئی نہیں آکھدا۔ اللہ فرماندہ خیر ہے 1000 سال گناہ کیتے نہیں، 100 سال گناہاں وچ گزارے ہی، اگر آج بھی تینو چیتا تے عقل آ گیا جے میرے دروازے تے آ گیا ہے، اللہ فرماندہ ہے میں تیری جھولی ہون بھی خالی نہیں چھوڑنی۔ اللہ نے قرآن مقدس دے اندر مثالاں پیش کیتی ہیں کہ جس قوم نے حداں کراس کر چھوڑیاں، اللہ فرماتا ہے جدو میرا عذاب آیا ہے، اگر اس بستی وچ میں اللہ واسطے ایک بندہ بھی اپنی زندگی گزار رہا ہے میرے قانون دے مطابق، ساری بستی تباہ کر دے ساں، اس دی دیوار نو جھریٹ ہی کوئی نہ وڑ دے ساں، او دے گھر نو بچا کے محفوظ کر لے ساں۔ لوط علیہ السلام دی بستی نو تباہ کیتا، آسمان تو پتھراں دی بارش برسائی، لیکن اللہ فرماتا ہے فما وجدنا فیہا خیر بیت من المسلمین۔ لوط علیہ السلام دا کلا گھر اس بستی وچ ہا، ساری بستی نو چاہ کے آسمانہ تے لے گیا ہے، آسمان تو چاہ کے تلے مارے، اتو بارشاں اتے پتھراں دی بارش برسا دیتی، لیکن اللہ فرماتا ہے اس ایک گھر دے وال نو بھی ڈنگا نہیں ہون دیتا، اس نو محفوظ کر چھوڑیا۔ جدو قوم تباہ ہوندی ہے، برباد ہوندی ہے، اس وقت ہوندی ہے کہ اللہ تنبیہ بھی کرے، اللہ بندے نو جھنجھوڑے بھی صحیح، موقع بھی دے وے تے بندہ فائدہ، بندہ ڈیٹ ہو جاوے، اس موقع تو فائدہ نہ اٹھاوے۔ اللہ فرماندا ہے ایسی قوم دی طرف پیغمبر بھی آ چکے ہوئے، کتاباں بھی آ چکیاں ہوئے، واز کرن والے، ڈراون والے، سمجھاون والے بھی آ چکے ہوئے، تے پھر بھی او بندہ نہ سمجھے، اللہ فرماندا ہے اس تو بعد ایسی تباہی آسی، ایسا عذاب آسی کہ اس عذاب اور تباہی تو بچن دا کوئی موقع بھی
دیکھو وَلَقَدْ أَرْسَلْنَا إِلَىٰ ثَمُودَ أَخَاهُمْ صَالِحًا۔ اللہ کریم فرماندے مینوں اپنے خدا پاک ہون دی قسم میں بھیجا ہی اپنے پیغمبر صالح علیہ السلام نو قوم سمود دی طرف، قوم سمود دی طرف اللہ پاک نے پیغمبر صالح علیہ السلام نو مبعوث کیتا، اور پیغمبر آکے تے جڑے ویلے اپنی قوم نو واز کیتا، سب تو پہلا واز کر کے آکھیا ان اعبد اللہ، او میری قوم والے او عبادت اللہ دی کر لو، اللہ دی عبادت، اللہ دی عبادت کرو، او میری قوم والے او اپنے ناراض رب نو راضی کرنا وے تا سجدے وچ گر جاؤ۔ توجہ ہے؟ او موقع بھی بندے نو یاد ہونا چاہیے، جس ویلے دروازے کھلے پین تے بندے نو اللہ بلاوے تے بندہ نہ آوے، اللہ فرماندا ہے پھر او موقع بھی آونا ہے کہ بندہ آونا چاہتا ہے لیکن میں دروازے۔ توجہ ہے؟ اج مسجداں بند ہوندیاں پئیاں، اج نمازاں تے پابندیاں لگدیاں پئیاں، اج جمعے دے خطبے تو محرومی دے حالات پیدا ہوندے پئے، اس وچ کسے حکومت دا قصور کوئی نہیں، کسے حاکم دی غلطی کوئی نہیں، مینوں رب کعبہ دی قسم اے میرے تے تیرے کرتوت آ گئے، میرے تے تیرے جرماں دی پڑوپی بھری گئی ہے، آدن جینے ملے پڑوپی بھری ونجے ایک دانے دی بھی گنجائش پھر او دے اندر نہیں ہوندی، ہن تیرے میرے گناہاں دی گتھلی بھری گئی ہے، بوریاں بھریاں گئی ہیں، رجسٹر نامہ اعمال دے فل ہو چکے نے، ہن اتنیاں غلطیاں ہوئی ہیں، اتنے جرم ہوئے، اتنے قصور ہوئے۔ توجہ ہے کہ ہن رب تیرے اتے تے میرے اتے ناراض ہو کے تے اپنے دروازے، بندہ دا یار گناہ ویسی اللہ دے دروازے تے جا کے توبہ کر لے سا، ہن توبہ کرنا چاہتا ہے مر اگے آوے تے دروازے لاکھ ہوندے پین، دروازے بند ہوندے پین، مسجد دے اندر اللہ پاک ایو جے بندیاں نو آوانی نہیں دیندا جنہاں نے ایو جے کرتوت کیتے، اللہ فرماندا ہے دھر دھر پھٹے پھٹے تیرے آون دی کوئی ضرورت کوئی نہیں، تیرے روون تے سجدے تے نماز تے استغفار دی کوئی ضرورت نہیں، جڑے ویلے میں تینوں پیچھوں سڈ مار مار کے آدا رہا آ بندہ موڑا موڑا میں اعلان کر کے آدا رہا یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ، میں آدا رہا بندہ اپنے گناہاں در نہ ویکھ موڑا پیچھا موڑا، میرے آلے پاسے روح کر، میرے آلے پاسے رجوع کر لے، اسا نہ ہو دیا رہیا پر مینو تینو ہوش نہیں آیا، رمضان آ کے رو کے مڑ گیا پر تینو مینو ہوش نہیں آیا، راتاں گزر گئیاں کوئی ہوش کوئی نہیں، دن گزر گیا کوئی ہوش کوئی نہیں، 60 سالہ زندگی گزر گئی ہے اجے تونی بندے کو ٹائم کوئی نہیں، اجے دنیا دے اندر مصروف ہے، اجے دنیا دے اندر غرق ہویا پیا، دنیا دی حوث دے اندر، دنیا دی لالچ دے اندر تے دنیا دے مستی دے اندر مست ہویا پیا، اجے نو پیچھے آون دا موقع ہی نہیں پیا ملدا، ٹائم ہی نہیں پیا ملدا، حالانکہ اللہ تا سڈ مار مار کے آندا ہے یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا انہ هو الغفور الرحیم۔ اللہ بندے نو آتا ہے او بندہ اپنے گناہاں در نہ ویکھی، اپنی غلطیاں نو ویکھ کے میری رحمت کو مایوس نہ ہوویں، آ ونج
اللہ دا آ ون مگر بندہ نہیں آندا۔ ایک موقع ایسا ہو ویندا ہے بندہ دا اللہ میں آونا چاہتا، اللہ فرماندا ہون لوڑ کوئی نہیں، ہون ضرورت، ہون جدے جا رہے ہیں لگا ون، ہون میرا عذاب آونا ہے ول میں ویکساں میرے عذاب تو تینوں کون بچاندا ہے۔ اللہ فرماندا ہے پھر میرے عذاب دے مقابلے چ اپنی طاقت نو ازما لویں، جے کوئی تیرے مددگار تے حمایتی ہیں انہاں نو بھی بلا لویں، میرے ادنا جے عذاب دا مقابلہ کر کے وکھا لویں۔ توجہ ہے؟ آج دنیا دے اندر کرونا بیماری دی تشخیص ہی نہیں ہو رہی۔ اس بیماری دی ابتدا کیا ہے، انتہا کیا ہے، اس دا علاج کیا ہے، مداوا کیا ہے؟ دنیا دے بڑے بڑے ڈاکٹر تے دنیا دی بڑیاں بڑیاں لیبارٹریاں فیل ہو چکی ہیں مگر اس دی تشخیص نہیں ہو سکی۔ اللہ دسنا چاہتا ہے، توجہ ہے، جدو میرے طرف پکڑ آ جاوے پھر او دا علاج تیرے کول کوئی نہیں، دنیا تے کوئی نہیں، او دا علاج میں دساں۔ لِكُلِّ دَاءٍ دَوَاءٌ، اللہ فرماتا ہے جیڑی بیماری میں نازل کردہ او دا علاج پہلے نازل کردہ۔ ہوں اللہ دے طرفوں جو آ گئی ہے تو او دا علاج او دے کولو پوچھنا چاہیے ہے، جے بندہ اس دا علاج پوچھ کے تے کرنا شروع کر دے وے، اللہ فرماتا ہے جتھے رہندا پہ اتھے رہے، بھجن دی بھی ضرورت، علاقہ چھوڑن دی بھی ضرورت، او بستی چھوڑن دی ضرورت نہیں، اتھے راہ سے اللہ فرماتا ہے اتھائیں تیرا علاج کر چھوڑ سکتا۔ سارا جہان تے جگ برباد ہو سکتا ہے مگر میں اللہ دے دسے ہوئے علاج تے عمل کرن والا کدے تباہ تے برباد نہیں ہو سکتا۔ تعالی کریم فرماندے میں اپنے پیغمبر صالح علیہ السلام نو بھیجا تے جڑے ویلے اس اپنی قوم نو آکھیا ان اعبدوا اللہ، او قوم والے اللہ نو راضی کرنا میں تے اللہ دی عبادت کرو، اللہ دی عبادت کرو، اور ساریاں عبادتاں دی سردار عبادت نماز ہے، اور نماز دا سردار رکن جڑا سجدہ ہے، بندہ سجدے وچ گیا پیا ہوئے تے اللہ دے نیڑے پہنچ ویندا ہے۔ اللہ فرماندا ہے جڑے ویلے بندہ اتے قیام وچ کھلوتا ہوئے ود رکوع وچ ٹر ونجے ول رکوع تو جڑے ویلے زمین تے سر سٹ کے سجدہ چا کریندا ہے تے آتا سبحان ربی الاعلی، اللہ میں اپنی گردن نو جھکا دیتا ہی اور زمین تے ڈھے پیا تے ہن اقرار پیا کردا کہ تیرا شریک ہی کوئی نہیں تے تیرے نال دا بلند تے بالا بھی کنات چ کوئی نہیں، تیرے نال دا سپر پاور تے وڈی طاقت اللہ بھی کوئی نہیں، اللہ میں منی پیا تے اقرار کیتی پیا۔ اللہ فرماندا ہے جڑے ویلے سجدے دے اندر بندہ آ کے اقرار چا کر دے ول بندے نو میں آدھا ہن سجدے وچ ایویں سر نہ چاویں جیڑا کچھ منگنا ہی منگ لے، منگنا تیرا کم ہے تے سجدے دے اندر جھولیاں بھر دینا میرا کام ہے، عبادت کرو۔ اللہ دا پیغمبر آندا ہے فَإِذَا هُمْ فَرِيقَانِ يَخْتَصِمُونَ، اس ویلے دو فرقے تے جماعتاں بن گئیاں، لوگ تقسیم ہو گئے، کچھ اللہ دی عبادت کرن والے ہو گئے، کچھ اللہ دے سامنے جھکن والے ہو گئے، اللہ دے سجدے کرن والے، اللہ دے سامنے اپنے گناہاں دی معافی منگن والے، استغفار کرن والے، بخشش طلب کرن والے، کچھ او لوگن تے کچھ او لوگن جڑے آکھے نہیں عبادت کر دے اساں اللہ دی، نہیں سجدہ کر دے اساں اللہ دا، جڑا عذاب آندا ہے آون دے سانو کوئی فکر کوئی نہیں، سانو کوئی غم کوئی نہیں، سانو حضرت ہونا دے نال امیداں لگیاں ہوئی ہیں، سانو حضرت بچا لیں سی، حضرت ہی نظر کرم ہوئے سی، ساڑے ہوتے کوئی عذاب تے مصیبت کدے غالب نہیں ہون لگی۔ ایک ٹولا انج ہو گیا تے ایک ٹولا اللہ دے سامنے سجدہ ریز ہو گیا، پیغمبر دے آنکھے دے مطابق عمل کرنا شروع کر دیتا۔ اللہ پاک فرماندے نے اس ویلے حضرت صالح علیہ السلام نے اپنی قوم دے لوگاں نو آکھیا
جڑے باغی ٹولا ہو گیا، اللہ دی عبادت تو باغی ہو گیا، اللہ دی توحید تو باغی ہو گیا، حضرت صالح علیہ السلام دی رسالت تو باغی ہو گیا، انہاں نو قوم والے نو آکھیا قال یا قوم لما تستعجلون بالسیئۃ قبل الحسنہ لولا تستغفرون اللہ لعلکم ترحمون۔ اس ویلے حضرت صالح علیہ السلام نو جن ویلے باغی ٹولے نے مجرم ٹولے نے کھڑے ہو کے اعلان کیتا فاتنا بما تعدنا ان کنت من الصادقین، اسا نہیں نماز پڑھ دے، نہیں مسجد چاہندے، نہیں اللہ دی عبادت کر دے، اے دے بدلے وچ جڑی سزا مقرر کردا ہے جلدی کر لے آ۔ ایسیاں قوماں جڑیاں اتنیاں نڈر ہو گئیاں کہ پیغمبر تو مطالبہ کر دیا اللہ دے عذاب نو لے آ تے سانو تباہ تے برباد کر دے۔ اللہ دے پاک پیغمبر انہاں نو آدے لما تستعجلون، کیوں جلدی مچا رہے ہو؟ تانوں چاہیدا تہا توبہ کر لینا، استغفار کر لینا، تانوں چاہیدا تے جھک ونجنا، جھکنے تو پہلے توبہ تے استغفار تو پہلے الٹا تساں عذاب دا مطالبہ کر رہے ہو۔ اللہ جے توبہ کر لوا تے توبہ تے استغفار دا تقاضا ایویں لعلکم ترحمون، اللہ پچھلے گناہ بھی معاف کر دے ویا تے اللہ تواڈے اوتے اپنی رحمتاں بھی برساونیاں شروع کر دے ویا۔ تساں اللہ دی رحمت دے بجائے زحمت طلب پہ کر دے ہو، اللہ دے اجر کولوں بجائے عذاب پہ منگ دے ہو، اس وقت جلدی مچا رہے ہو۔ اگوں پتہ کہ دن قالوا طیرنا بک وبمن معک، اے نو پیغمبر وڈیاں اچیاں گلاں نہ کر، ساریاں مصیبتاں آئیں تیری وجہ نال، ساریاں مصیبتاں۔ ہاں مشرک آدمی جدوں کسے واز کرن والے واعظ دا واز سندا ہے انہوں اپنے کرتوت بھول ویندن تے او آدھا جڑا تو آ کے آکھے ہی نہ کہ کوئی کچھ کر سکدا، تو جڑا آکھے ہی نہ کہ سارے دروازے طلاق ہو سکدن پر او دا کھلیا رہندا ہے۔ اے جڑا تو پیراں فقیراں دی مخالفت کیتی ہی نا تے جڑا ساڈے بزرگاں دا انکار کیتا ہی، اے دی نحوست تے بدبختی آئی ہے کہ بارشاں بند ہو گئیاں، فصلاں تباہ ہو گئیاں، ساڈے اوتے روز بروز مصیبتاں تے امتحان آونے شروع ہو گئے۔ اے دے وچ قصور سارا طیرنا بکا، اساں سمجھ دیاں کہ اے جو کچھ بھی ساڈے اتے مصیبتاں آ رہی ہیں تیری وجہ نال آ رہی ہیں، وبمن معک، اور جڑے لوگ تیرے پیچھے ٹردے پین جنہاں تیری گل من کے تے اللہ دی عبادت شروع کیتی ہوئی ہے، اللہ دے سجدے شروع کیتے ہوئے، اے انہاں دی وجہ تو عذاب تے مصیبتاں تے امتحان آ رہے ہیں، تیری وجہ تو آ رہے ہیں۔ حضرت صالح پیغمبر نے آکھا قال طائرکم عند اللہ، اے اللہ دے علم دے اندر ہے کہ اے ساریاں مصیبتاں کے دی وجہ تو آئی ہیں، یہ اللہ خوب جاندا ہے، تساں پہ الزام لاؤ، اے سارا کچھ جنا کو جائے طائرکم عند اللہ، اللہ دے طرفوں جو کو جائے، اے تواڈی شرارت دی وجہ تو نحوستاں آئیاں نے، تواڈے شرک دی وجہ تو آئیاں نے، تواڈے کفر دی وجہ تو شرارتاں نازل ہو رہی نے، تواڈے کفر دی وجہ دے نال مصیبتاں نازل ہو رہی نے، اے امتحاناں دے پینے، بل انتم قوم تفتنون، بلکہ تساں ایسی قوم ہو جو اپنے گناہاں دی وجہ دے نال عذاب دے اندر گرفتار کیتے گئے ہو، اللہ دے طرفوں امتحاناں دے اندر گھرے جا چکے ہو۔ اس وقت حضرت صالح علیہ السلام نے جڑے ویلے ایک گل کیتی بجائے منن دے اصلاح کرے نا اپنے معاملات ویکھ کے توبہ کرے نا، استغفار کرے نا، رجوع کرے نا، الٹا آکھن لگن جو اس بستی وچ جب تک اس صالح پیغمبر ہے اس وقت تک اس بستی تو عذاب،
بولو نہیں ٹل سکتا جی عذاب ٹالنا چاہتے وے تو وت اسو نو قتل کرے سو تے جان چھٹ سی جے حضرت صالح پیغمبر نو قتل نہ کیتا تو رات دن اس تا ایہو ڈنکا وجاونا ہے او عبد اللہ عبادت قبراں تے نہیں ہوندی عبادت اللہ دی ہوندی ہے سورو پکار مردیاں دی نہیں ہوندی زندے رب دی ہوندی ہے توجہ ہے عذاب شوف نال نہیں ٹل دے بولو عذاب شوف کرن نال پیران دے اگے بوتلاں دے ڈھکن کھول کے انتظار کرن نال نہیں ٹل دے عذاب ٹل دن کے بندہ خود سجدہ ریز ہوئے خود رب دے سامنے گڑ گڑا کے روے تا عذاب جا کے ٹل دن انہاں عذاب خداوندی نو مذاق بنایا ہویا ہے الٹا عذاب طلب کر رہے نے حضرت صالح پیغمبر نے جدو یہ تقریر کی تھی بجائے تقریر سن کے سجدہ کرے نہ آکھن لگے نے اس نو کہ کرو 9 قبیلے ہاں نو سلے تے 9 قبیلے ہاں دا اپنا اپنا سردار ہاں 9 قبیلیاں دے سردار بھی کتنے 9 سردار تے علاقے دے رجے کجے بدماش علاقے دے رجے کجے مشرک تے بے دین تے شرارتی تے بدکماش تے بدکمار تے عیار تے مکار قسم دے 9 بندے ہن جنہاں آکھے بادشاہ ساڈے علاقے وچ امن نہیں ہوندا پیا اینو کہ کرو قتل کرو اللہ اکبر وَقَانَ فِي الْمَدِينَةِ 9 رَهْطٍ توجہ ہے وَقَانَ فِي الْمَدِينَةِ 9 رَهْطٍ يُفْسِدُونَ فِي الْأَرْضِ وَلَا يُصْلِحُونَ اللہ فرماندا ہے اس بستی دے اندر شہر دے اندر 9 بندے ہیں جڑے فساد پھیلا رہے ہیں اللہ دی عبادت تے توحید دے مقابلے دے اندر شرک دے ڈنکے بجا رہے ہیں اللہ کریم فرماندے نے اصلاح نہ زمین تے کدے بھی نہیں کیتی جدہ بھی کیتی شرارت کیتی ہے اللہ پاک فرماندے ہیں انہاں دی ایک شرارتیں قالو تقاسموا باللہ رات نو نہ میٹنگ کیتی ہے سارے بدماش رل کے آکھن لگے نے اساں اس صالح پیغمبر نو شب خون مار کے رات دے اندھیرے دے اندر قتل کر دیواں تے ول رل کے قتل کرنا ہے کسے ایک بندے تے مقدمہ بھی نہ ہوئے حضرت صالح پیغمبر دے وارث جڑے نے تے جڑے او دے ولی وارث ہیں او دے ولی ہیں او کسے بندے تے مقدمہ بھی نہ کر سکن تے دیت دا معاملہ بھی ادا نہ ہو سکے اساں قتل دے جرم تو بھی بچ ونجا دیت تو بھی بچ ونجا تے راتوں رات کام کرنا ہے لانو بیتنہو و اہلہو انہوں بھی ختم کرنا ہے وقت او دے ختم کرن تو بعد او دی بیوی تے بچیاں نو بھی قتل کر دیونا تاکہ پورا گھرانہ ختم ہو ونجے ثم لنقولن لولی ما شہدنا مہلک اہلی وَإِنَّا لَصَادِقُونَ جڑے ویلے قتل کر دے ساں صبح سویرے شور پہ ونجنا ہے کہ بندہ کس مارے تے بندہ کس قتل کرائے تے لوگاں دیا نظرہ ہونے کے وڈے بدماش اے 9 بندے نے انہاں نو ضرور پتا ہونا ہے ایک کام انہاں ہی کیتا ہونا ہے اور کسے کوئی نہیں کیتا ہونا ساڑھے بارے جڑے ویلے لوگاں نے انگلیاں اٹھاؤں گے تے اشارے کرنے اساں لوگاں دے سامنے جا کے چوک تے گلی بازار دے اندر اساں ما شہدنا او لوگو ما شہدنا مہلک اہلی اللہ دی قسم چاہ کے آدھیاں اس رات اساں اس بستی ویچی کوئی نہ سے جدو اے بندہ قتل ہوئے جیڑی قوم واز کرن والیاں دی بے قدری کرے او اللہ دے عذاب تو اللہ فرماتا ہے واز کرن والے تا میں بھیج دارانا میری گل دسن والے جڑے آون تے بندہ انہاں دی قدر نہ کرے بلکہ بے قدری کرے انہاں دے خلاف سازش کرے انہاں نو قتل دے منصوبے بناوے ایہو جی قوم عذاب تو
نہیں بچ سکتی. اللہ کریم فرماندے نے جڑے ویلے انہاں نے قسم چائیاں نے آکھن لگے ما شہدنا مہلک اہلہ و انا لصادقون. اساں اپنے دعوے وچ سچیاں کہ اس رات اساں ایتھے موجود کوئی نہ سے تے ماریا بھی کوئی نہیں تے سانو پتہ بھی کوئی نہیں. اللہ فرماندا اے انہاں کے سوچئے وَمَكَرُوا مَكْرًا وَمَكَرْنَا مَكْرًا وَهُمْ لَا يَشْعُرُونَ. اللہ پاک فرماندے نے انہاں اے تدبیر سوچی تے ذہن وچ غلط تدبیراں بنائیاں اپنے عقل دے مطابق سوچاں سوچیاں. اللہ فرماندا ہے انہاں واز کرن والے نو مسئلہ سمجھاون والے نو زمین تے مارن دے منصوبے بنائے وَمَكَرْنَا میں عرش برین تے بچاون دے بنائے نے. او مارن دے منصوبے بناندے رہن تے میں بچاون دیاں تدبیراں بناندا رہا. اللہ فرماندا ہے انہاں دی تدبیر ہی تے میری تقدیر ہی. انہاں دی تدبیر ہی تے ساڈی تقدیر ہی. اللہ فرماندا ہے انہاں دی تدبیر تا مغلوب ہو گئی پر ساڈی تقدیر غالب آ گئی. اللہ فرماندا ہے انہاں تدبیر کیتی کہ اساں قتل بھی کر لے ساں تے قتل پچا بھی لے ساں تے قسم چا کے جان چھڑا بھی لے ساں وَهُمْ لَا يَشْعُرُونَ. اللہ فرماندا ہے جیڑا کم میں سوچا ہا انہاں نو اس گل دا پتہ ہی کوئی نہیں. جیڑا میں انہاں دے خلاف فیصلہ کیتا ہا تے اپنی تقدیر دے مطابق انہاں دے حق وچ جو لکھیا ہا عذاب اس عذاب تو بے خبر ہن انہاں کہ سانو پوچھن والا کون ہے. توجہ ہے جاگ دے پے ہو سانو پوچھن والا کون ہے. سپر پاور دے دعوے کرن والے آدے پین کہ ایدا علاج ساڈے کول ہی کوئی نہیں. توجہ ہے اس منصوبہ بنایا ہا کہ چین نو مٹا دیتا جاوے. اے چین ساری دنیا تو اگے جا رہے. اج اسے چین دے گے ہاتھ جوڑ کے آدھا کیڑا علاج کیتا ہے تہاڈی جان چھٹی ہے. او علاج تا سانو دسو ساڈی جان ہی چھٹ ونجے. ہاں اللہ فرماندا ہے لوگاں جڑی سوچ سوچی ہوندی ہے انہاں دی سوچ میں خاک وچ ملا دیندا اپنی قدرت دے ڈنکے بجا دیندا کہ جو کچھ میں کر سکدا دنیا نہیں کر سکتی. جو کچھ میرے کول ہے وہ دنیا کول کوئی نہیں. اللہ فرماندا ہے ویکھو انہاں انج کر کے آکھیا لیکن انہاں نو پتہ ہی کوئی نہ. ہا پھر ہویا کہ حضرت صالح علیہ السلام دی مسجد ہے پہاڑی تے. مسجد کتے آئی پہاڑی تے گھر ہا تھلے. حضرت صالح علیہ السلام نماز پڑھن ونجے نا تب تلوں اتے چڑھ دے. انہاں آکھیا کہ اساں رستے چ رات نو بیٹھ ساں جڑے ویلے اے نماز پڑھاون یا سنتے اسی رستے چ انہاں نو قتل کر کے وات انہاں دے گھر لگے ویسا انہاں دے بال بچے نو قتل کر کے راتوں رات بستی وچوں غائب ہو ویسا. جڑے ویلے رولا پیسی موڑا سا انہاں پوچھاں یار اے کی ہویا ہے یہ کام کتھوں ہویا تے کس کیتا ہے. انہاں اے منصوبہ بنا کے رات نو بیٹھے. حضرت صالح علیہ السلام دی ایک اونٹنی آئی جیڑی اسے پہاڑ وچوں نکلی ہے کسے اونٹنی دی بچی نہ ہائی. معجزے دے طور تے اللہ زندہ گبھن اٹھنی پہاڑ چوں کڈ کے انہاں نو مسئلہ سمجھاون واسطے. لیکن انہاں اے معجزہ ویکھ کے بھی مسئلہ نہیں منیا. انہاں آکھیا پہلے تا اس اونٹنی نو قتل کرو. انہاں اونٹنی نو قتل کیتا. صالح علیہ السلام نو پتہ لگا. انہاں قوم نو کٹھا کر کے آکھا جن ہی قتل کیتا ہے مینوں کوئی پتہ نہیں اللہ جاندا ہے. بہرحال پوری قوم نو وارنے گے 3 دن مہلت وے جو کرنا ہے کر لو. 3 دن بعد صفحہ ہستی تے کوئی نہیں ہونا. اللہ مٹا کے رکھ دے سی. جڑے ویلے حضرت صالح علیہ السلام نے 3 دنوں دا الٹیمیٹم دیتا انہاں کہ 3 دن تا دور پین پہلے اساں انہاں 3 دنوں تو
اساں قتل کرو تے ختم کرو، ساڈا انجام تا جو ہو سی پیا ہو سی، اے تا ساڈے اکھاں دے سامنے چلدا پھردا نظر نہ آوے۔ انہاں صالح علیہ السلام نو قتل کرن واسطے رات نو آ کے اونٹنی تا قتل ہو چکی ہے، ہن صالح علیہ السلام نو قتل کرن واسطے جڑے ویلے رات دے اندھیرے وچ آ کے بیٹھے نے، حضرت صالح پیغمبر نو قتل کرن دینا دے نال او چڑھے تا بیٹھن پہاڑ دے اوتے، رستے درمیان دے اندر انہاں نے نقب زنی کرنی ہے، انہاں آ کے تے شب خون مارنا ہے، انہاں رستے دے اندر آ کے تے قتل و غارت دا بازار گرم کرنا ہے۔ حضرت صالح علیہ السلام اجے تونی گھر رہن، او اتا چڑھے کوئی نہیں تے اس تو پہلے اندھیری آ گئی ہے، اس تو پہلے اندھیری آئی ہے، ایڈی اندھیری آئی ہے تے جکھڑ چل گیا ہے، نال بارش وسنی شروع ہو گئی ہے، اتنی تیز اندھیری آئی جو 9 بدماش چھپن واسطے جان بچاون واسطے کدے درختاں لے پاسے ونجن، کدے سجے دوڑن، کدے کھبے دوڑن، اچانک اگے غار آئیے، انہاں کہ جان تا بچ دیئے، غار چوڑے نے، جڑے ویلے غار چوڑے نے، اتوں چوٹی تو پتھر اندھیری تے جکھڑ تے ہوا نال ڈھٹا ہے، غار دا منہ بند، لاک ڈاؤن ہو گیا ہے۔ سبحان اللہ، اے کیڑا لاک ڈاؤن ہے؟ لاک ڈاؤن تے جڑا اللہ دے طرفوں آوے اونوں لاک ڈاؤن آ دین۔ اے جی پتھر نال غار دا منہ بند کیتا کہ ہوا بھی اندر نہیں جا سکتی، خوراک بھی، شکر ہے اساں تے کھاندے پیندے پئے ہیں، توجہ ہے؟ انہاں مسلماناں دا کہ اسی جڑے کشمیر وچ 8 مہینے تو پھسے پئے ن، اسانو اپنی فکر ہے، اساں دوے مسلمان دا کدے 8 مہینے تو کسے ملک نے چون چراں کیتی ہے؟ کسے ملک نے بھارت نو آ کے اکھ نال اکھ پا کے مطالبہ کیتا ہے کہ انہاں مسلماناں نو رہا کرو، انہاں دا لاک ڈاؤن ختم کرو، انہاں نو خوراک دا انتظام کر کے دیو، انہاں نو باہر آزاد پھرن دیو، انہاں نو بازار کھول دیو، کاروبار انہاں دے کھول دیو، انہاں نو چلن پھرن دیو۔ او جیویں بھارت دے اندر مقبوضہ کشمیر دے اندر انہاں کشمیریاں نو کن پکڑا کے ماریا گیا، اج پاکستان وچ انہیں کن پکڑا کے ماریا جا رہے ہیں، جیویں انہاں دا لاک ڈاؤن ہویا ہے اج تواڈا تے ساڈا بھی لاک ڈاؤن ہو گیا ہے۔ اللہ دی لاٹھی بے آواز ہے، جے اج مسلمان ملک سارے رل کے کشمیر نو آزاد کراونا چاہے نا، انہاں مسلماناں دا لاک ڈاؤن ختم کراونا چاہے نا، نہ ہو سکتا ہے، ہو سکتا ہے، مگر احساس کوئی نہیں۔ اگر احساس تیرے اور میرے اندر آج بھی پیدا ہو جاوے تو انشاءاللہ کوئی مسلمان کسے ملک کدے مظلوم نہیں ہو سکتا۔ اللہ مسلمانوں نو بہت بڑی طاقت دیتی ہے، اللہ پاک تمام مسلمانوں نو متحد کرے، اتفاق دی تو توفیق عطا فرماوے، اور دعا کرو کہ اللہ مسلمان جڑے کشمیر وچ پھسے پین انہاں دی بھی رہائی دا کوئی سبب پیدا کر دے، اللہ انہاں دا انتظام کر دے۔ اساں تمام پاکستانی مسلماناں دا کشمیریاں نال سب تو زیادہ رشتہ ہے، چونکہ ساڈا بارڈر نال بارڈر رلدا ہے، اساں بالکل انہاں نال یک جان ہاں، اس واسطے انہاں نال اتفاق کرنا اور انہاں دی رہائی واسطے اور انہاں دے اس عذاب تو اور امتحان تو چھٹکارے واسطے ساڈے اتے دعا کرنا زیادہ ضروری ہے۔ بہرحال انہاں قتل کرن واسطے جڑے ویلے بیٹھن تے اتوں اندھیری آ کے غار دا منہ بند کر دیتا ہے، او غار وچ پھسے رہ گئے، اتھے تڑپ تڑپ کے مر گئے۔ 3 دنوں تو بعد ایک زلزلہ آیا زمین تے، فرشتہ زمین دے اندر وڑے اور اسے ایک چیخ ماری ہے، کڑکدار آواز نکلی ہے، پوری بستی تباہ ہو گئی ہے، سالے پیغمبر دا گھر محفوظ، او دے بال بچے محفوظ۔ تو اللہ فرماندا ہے فما وجدنا فیہا غیر بیت من المسلمین،
اسا اس بندے نو سالم بچا لیا جڑا سالم ساڈا ہو کے راندا پیا تے جڑی بستی والیاں نے توبہ نہیں کیتی واز کرن والے دی قدر نہیں کیتی تے استغفار نہیں کیتی اسا انہاں ساری بستی والیاں نو تباہ تے برباد کر چھوڑیا اللہ عمل دی توفیق عطا فرمائے